السلام علیکم، امید کرتا ہوں کہ سب بھائی ٹھیک ٹھاک ہوں گے۔ شروع کرتے ہیں آج کا ولاگ۔ سیالکوٹ جا رہے ہیں، دوست باہر ویٹ کر رہا ہے۔ یہ پہلے سے ہی باہر کھڑا تھا، مجھے بٹھا کر اور لے گیا۔ چلو بھائی، چلیے۔ میں کہا آیو، آیو بھائی، آیو، پرینک بنائیے۔ آیو، آیو۔ اچھا، پٹھے کتھے نیں؟ آہو، وڈھے نیں۔ بھاجی پٹھے وڈھو گئے نیں، ایہنے ساڈے نال کیتا پرینک، کہندا جی بھاجی پہلے پٹھے لیانے نیں تے فیر جا کے جانا۔ اوہ سرکار ہوراں نوں بھیجیا سی گھنٹہ پہلے، اوہ ہن آندا وا ساڈے توں وی بعد چوں۔ پٹھے وی نہیں پائے اجے تک۔ یار، صحیح گل اے، یقین من جا، آہی سمجھا پٹھے شٹھے پا کھڑے نیں توں، ٹھیک اے۔ آہی تیرا پرینک بنان آئے سی ایتھے۔ بناؤ پرینک، میں بھڑی پا لینا۔ ہاں، بھڑی پا لینا، وڑ وی۔ کہ تسیں کلیاں پرینک بنانا جا؟ نہیں، اسیں تیرے نال پرینک بنانا۔ بنانا؟ ہاں۔ کہندا تسیں پرینک نہیں صحیح بناندے، نقلی پیسے یوز کردے او۔ کہندا جی میں ہن اونی دیر ویڈیو نہیں دیکھنی جنی دیر اصلی پیسے نہ تسیں دکھائے۔ اللہ۔ بس ہن نہیں یار، اصلی پیسے نال بنانی اے، ہن نہیں نقلی پیسے نال بنانی، ٹھیک اے؟ بھاجی گل اس طرح اے کہ جس بندے نوں کوئی بخار، کھانسی، زکام، کوئی چیز، نہیں، نہیں، صحیح اے، جسم کھلدا اے، ٹھیک اے۔ کوئی وی ہوئے سسٹم تے شکار مثال طور تے ہوندا نا، پنڈ چ رہن والے لوکاں یار، اسیں پنڈ چ بندے دیکھدے نیں ساڈے ویڈیو وی اکثر زیادہ، تے ایہو جیہا سسٹم ہوئے نا، کوئی دوڑ لاؤ یا صحیح صحیح دوڑ جیہنوں کہندے نیں، پر اوہ نہیں چس آنی جو شکار دی ہوندی اے دوڑ، ٹھیک اے۔ ایہہ بندہ واحد اے بھاجی، ایہہ شکار کھیلدا، ٹھیک اے، واہوا کتے شتے رکھے دے نیں ایہناں کول، تازی گلٹیر ہر شے۔ ارے جھوٹ بول رہا ہے، یہ جھوٹ بول رہا ہے۔ ٹھیک اے، تے جناب میرے شکار شکور کھیلدا اک واری ایہنوں، ہیں؟ جرمن شیفرڈ وی اے۔ آہو، بھاجی جرمن شیفرڈ وی اے جی، ٹھیک اے، پورا حسن تہانوں دکھاں گے جدوں لئے گا، ٹھیک اے۔ اوہ گھر ہی اے۔ سوری، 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 سوری۔ تے جناب میری، اس بندے نوں بخار چڑھیا سی 5 دن توں، تے ایہنے بھاجی اک شکار کھیڈیا بھائی، بخار شکار لتھ گیا بھائی۔ ایہہ بڑے سنہری الفاظ نیں۔ تے چلو جی بھاجی، آہ پٹھے شٹھے پا لئے نیں بھائی ہوراں نے، تے ہن ایہناں نوں بھڑی چکانے آں، ٹھیک اے بھاجی۔ پٹھے شٹھے چکا کھڑے نیں ہن، ٹھیک اے۔ تے مولی لبھی اے ہن بھاجی، آہ مولی کھانی اے۔ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو؟ کھانی اے میں۔ اوہ اودھروں وی آ گیا پٹھے چکا کے۔ کھانی اے مولی؟ بھائی، ایہہ لگی اے اک ہور، جے کھانی اے کھا لو، ایہہ ویکھو۔ لے آواں؟ پھڑ۔ ایہہ آئی ویکھو۔ ایہہ آئی، ایتھے رکھ۔ ہاں جی، ایہہ صفائی انج ہونی ہوندی اے بھاجی، ایہہ اس طرح کر کے نا، انج گلے ہوندے نیں پٹھے سویرے سویرے، انج کر کے صفائی کرو۔ لو جی، اک ہور بندہ لین آئے آں، ٹھیک اے۔ ایہہ وی پٹھیاں چ ای وڑیا، چیک کرو۔ بڑی گل اے۔ کی ٹائم دتا توں سانوں؟ پورا پنڈ لبھ لیا سی۔ ہاں۔ لیٹر تی کیہڑا تیرے مگر؟ آ کی وجیا؟ نا، 11۔ 11 وج گئے نیں تیرے۔ 10۔ اسیں اودھر پیلی گائے آں ساری۔ اودھر میں جاندا ہی نہیں۔ سانوں کی پتا ہن ایدھر وی آ تیری پیلی۔ او جناب، میری پٹھیاں دا کم مکیا ایہدا وی۔ ایہہ لد کے دے دتے نیں۔ ایہہ جا رہے نیں ہن سرکار ہونی گھر، ایہناں گھر جا کے سرخی پاؤڈر لانا تے فیر اسیں جانا اے، سانوں پتا اے۔ 1 hour later. فائدے دار ہو گئے جی۔ ہاں جی بھائی، فائنلی ساڈا سفر شروع ہو چکیا اے۔ لے آئے آں ٹھیک اے۔ تے ہن لگے آں جان سیالکوٹ۔ لائک سبسکرائب کر دو۔ والیا بھائی، پٹرول شٹرول حالت چیک کرو کیسی ہو رہی اے بھائی۔ گلاں دی ویڈیو تے نہیں بناندا پیا وچ۔ نہیں یار۔ چلو جی۔ ایتھے کھلوتے آں جناب میری، کہندے جتی لینی اے۔ دیکھو، ایہہ لگے نا خان بھائی جتی لا کے بیٹھے دے نیں۔ تے دیکھو پسند آندی اے کوئی، جے اگر پسند آندی اے دیکھنے آں فیر ایتھے سسٹم کوئی۔ سرکار جتی کوئی نئیں پسند آئی اے ایہناں نوں۔ فائنلی سیالکوٹ تے ٹھیک اے، کہندے شہر جا کے دیکھنے آں۔ بڑی نظر آ رہی اے۔ سیالکوٹ پہنچن توں بعد رش دیکھ کے بندے چ ایہی خیال آؤندا اے، یار اپنا پنڈ ای صحیح دفعہ۔ فائنلی اسیں اک دکان تے آئے آں۔ دکان کی سمجھ لو کہ خان بابا کول آئے آں کہ بھا جی ایہناں کول چیزاں بہت اچھیاں لبھدیاں نیں۔ جو چیز ایہناں کول ملنی اے، اوہ کسے کول نئیں ملنی اے۔ ایڈے ریٹ بہت ہیوی اے بھائی۔ کرو گل۔ لو ناظرین، معذرت دے نال ویڈیو نئیں بنائی اے۔ یقین من جو ڈرائیور بہت ساڈے نال ہو گئی لڑائی، ٹھیک اے۔ غلطی ساری اوہدی سی۔ اسیں جانے میں تے ہتھ دتا تے کہندے کھلوتا نئیں، پچھے لگ گیا ساڈے۔ تے جناب میری فیر اوہناں نے کی کیتا جی، سانوں پچھے کر کے پھڑیا تے اوتھے جا کے بحث کرن لگ پیا ساڈے نال۔ فیر خیر لڑائی بہتی نئیں ہوئی اے، ہتھا پائی ہون لگی، بندیاں نے چھڈا چھڈوا لیا۔ تے باقی یار ہن چلے آں گھر تے اگلی ویڈیو ملاں گے۔ کیسا لگا میرا مذاق؟ یار توں دس یار کی اے؟ تسیں دسو کی کھانا؟ توں کی کھانا؟ ہیں؟ دال کیہڑی سی؟ نئیں یار، پایا پیا میں۔ ناظرین، بھکھ اینی لگی کہ دسنا بھل گیا، روٹی آ گئی، کھا وی لئی اے، ہن چلے آں گھر۔ لائک سبسکرائب کر دو۔